اوے جوانو رجس من عمل الشیطان، شیطان اے جڑے کم نے اے شیطان دے کم نے، اے مسلمانہ دے کم نہیں، اے شیطانہ دے کم نے، رجس من عمل الشیطان۔ آج اسی جوان اپنے آپنو جوان ہی نہیں سمجھا جدو تک شراب دی بوتل نہ پی لے۔ سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا بالقول بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم تشعرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے۔ محترم بھائیو، جس طرح کے گزشتہ خطبہ جمعۃ المبارک دی اندر سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی شان، انہاں دے فضائل اور مناقب اور انہاں دی شہادت کے حوالے دے نال قرآن و حدیث دے اندروں چند ایک معروضات تواڈے سامنے پیش کیتیاں نے۔
جس طرح اللہ رب العالمین نے اس ماہ ذی الحجہ نو مقام اور شان دے نال نوازے آئے، اسی ماہ ذی الحجہ دے اندر اللہ پاک نے اس اسلامی مہینے دے اندر بڑے بڑے تاریخی واقعات بھی نقل فرمائے نے قرآن و حدیث کی روشنی دے اندر۔ 18 ذی الحجہ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی دی شہادت کا دن ہے، اور 27 ذی الحجہ 3 ہجری بروز بنت حضرت امیر المؤمنین خلیفہ دوم مراد مصطفیٰ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ 27 ذی الحجہ نو 3 ہجری دے اندر حضرت امیر المؤمنین دے اتے حملہ ہویا، اور یکم محرم الحرام نو حضرت عمر فاروق امیر المؤمنین خلیفۃ المسلمین حضرت عمر اس دنیا فانی تو رجوع کر کے اپنے مالک حقیقی دے نال جا ملے نے۔ محترم بھائیو، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مسلمانہ دے دوسرے خلیفہ نے، نام انہاں دا عمر سی، ولدیت خطاب بن نفیل سی، انہاں دی والدہ دا نام حنتمہ سی۔ امیر المومنین خلیفۃ المسلمین اسلام واسطے تاریخ دی اندر جتنا کم حضرت عمر رضی اللہ تعالی نے اپنی خلافت دے اندر کیتائے، اے نہیں اسی کسی صحابی تے یا کسی خلیفہ دے اتے تبرہ کرنے ہیں، جو کم امیر المؤمنین حضرت عمر رضی اللہ تعالی دی خلافت دے اندر اور اسلام نو فائدہ پہنچیا ہے، کسی اور دی خلافت دے اندر نہیں آیا۔ اس بات دی گواہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان تو نکلن والی حدیث بھی موجود ہے، جیسے کہ میں خطبے دے درمیان دے اندر انشاءاللہ والعزیز وہ حدیث بھی تواڈے سامنے بیان کراں گا۔ محترم بھائیو، ساڈے نزدیک 1,44,000 میرے نبی دے صحابی نے، اور لفظ صحابی دی تعریف یہ ہے جنہیں ایمان دی حالت دے اندر محمد رسول اللہ نو تکیا ہے اور ایمان دی حالت دے اندر دنیا تو گیا ہے، انہوں صحابی دی تعریف آندے نے۔ اکثر لوگ صحابی دی تعریف جنہیں نبی پاک نو تکیا ہوئے صحابی ہے، وہ صحابی نہیں، نبی پاک نو تو کافرہ نے بھی تکیا ہے، نبی پاک نو تو ابو جہل ابو لہب نے بھی تکیا ہے، کیا وہ صحابی بن گئے؟ صحابی وہ نہیں جنہیں نبی پاک نو تکیا ہے، صحابی او بندہ ہے جنہیں ایمان دی حالت دے اندر نبی پاک نو ویکھیا ہے، ایمان دی حالت دے اندر نبی پاک دا ساتھ دیتا ہے، ایمان دی حالت دے وچ ہی دنیا تو رخصت ہو گیا ہے، انہوں صحابی دے نام تو یاد کیتا جاندا ہے، انہوں صحابی آکھیا جاندا ہے۔ میرے محترم بھائیو، تمہیدی کلمات دا وقت نہیں، حضرت عمر رضی اللہ تعالی نے خلافت کے اندر
10 سال کچھ ماہ دنیا دے اتے گزارے نے جے دے اندر حضرت امیر المؤمنین نے اسلام واسطے بڑیاں بڑیاں محنتاں کیتیاں نے، اسلام واسطے بڑیاں بڑیاں قربانیاں دیتیاں نے۔ میرے محترم بھائیو، حضرت امیر المؤمنین خلیفۃ المسلمین امام المتقین دا مقام اور انہاں دی شان اللہ نے اپنے قرآن دے اندر بے شمار جگہ تے فرمائیاں نے۔ اللہ رب العالمین نے حضرت عمر گل زمین تے کر دے سن، اللہ رب العالمین آسمانہ تو محمد رسول اللہ دے سینے تے قرآن بنا کے نازل کر دیندا سی۔ تقریباً 15 مقام ایسے نے، 15 مقام دے اتے حضرت امیر المؤمنین خلیفۃ المسلمین دے کہن دے اتے اللہ رب العالمین نے قرآن دا نزول فرمایا ہے۔ میں انشاءاللہ العزیز انہاں دے اندر مشہور جڑے واقعات نے، جڑے وقتی طور تے میں او بیان کرنے جڑے قرآنی واقعات نے۔ قرآن دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ دے کہن دے اتے اللہ نے محمد رسول اللہ دے سینے تے قرآن نازل فرمایا ہے۔ انہاں دے اندر پہلا واقعہ اور حضرت امیر المؤمنین دے مسلمان ہون دے کہ یہ سارے واقعات بیان کیتے گئے نے۔ پہلا بڑا واقعہ مشہور ہے، لیکن یہ اندر علماء اور فقہاء دا اختلاف ہے کہ حضرت امیر المؤمنین مسلمان کس طرح ہوئے نے۔ ابو جہل نے کیا کیا؟ ابو جہل نے آکھیا کل جڑا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سر مبارک لے کے آئے گا میں انہوں 100 اونٹ تحفے دے اندر دیاں گا اور ایک اوکیا چاندی دیاں گا۔ اے بیان کیتا جاندہ ہے واقعہ، لیکن اے جڑا واقعہ ہے نا مفسرین نے اور محدثین نے انہوں صحیح نہیں رکھیا۔ جڑا صحیح واقعہ ہے وہ حضرت امیر المؤمنین بخاری شریف کے اندر خود بیان کر دینے میں کس طرح مسلمان ہویا۔ میں پہلے وہ واقعہ بیان کرانگا جڑے اللہ رب العالمین نے قرآن کے اندر نازل فرمائے نے۔ میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سینہ تے پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن ہے۔ میں قرآن پاک دی او ایت جڑی اپنے خطبے دے شروع تے پڑھی ہے۔ فرمایا یا ایوہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تخبط اعمالکم وانتم تشعرون۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین فرماندے نے 26 پارہ سورۃ حجرات دی آیت ہے۔ اس آیت دے اندر نبی پاک دے ادب دی گل ہوئی ہے، نبی پاک دی ادب دی گل ہوئی ہے۔ سانو نبی پاک دا ادب کرنے چاہیے۔ فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم، اے جڑیاں تواڈیاں آوازاں نے انہاں آوازاں نو اپنے نبی تو بلند نہیں کرنا، اپنی آوازاں نو پست رکھنا ہے، چھوٹا رکھنا ہے، ہلکا رکھنا ہے۔ ثابت کی ہویا اتنی اونچی آواز نہ نہیں بولنے چاہیے۔ ہن مینوں نہیں پتا کہ نبی پاک کس طرح بولیا کردے سن، تانوں نہیں پتا نبی پاک کس طرح بولیا کردے سن۔ سانو قرآن کی دستا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق دا معنی بلند، اونچا، بلندی والا۔ اپنی آوازاں نو نبی پاک تو اونچیاں نہیں کرنیاں۔ میرے پیغمبر نے حضرت عمر نے جدوں اے ایت سنی ہے، قرآن پاک دی ایت پڑھی ہے، قرآن پاک دی آیت پڑھن تو بعد حضرت عمر نے اپنی آواز دے اندر اتنی کو پسی لے آندی، اتنی کو اپنی آواز نو بری کر لیا، انہا کو اپنی آواز نو چھوٹا کر لیا، حتیٰ کہ میرے نبی ایک مرتبہ حضرت عمر ایک مرتبہ گال کر دے، میرے نبی نو سمجھ نہ ہوندی، میرے نبی دوبارہ پھر پوچھ دے عمر کی آکی آئی۔ اتنی کو اس آیت سنن تو بعد اللہ تعالیٰ دے
قرآن پاک دی ایت نازل ہون تو بعد عمر رضی اللہ تعالی نے اپنی آواز اندر انی کو بریکی لے آندی، انی کو پسی لے آندی کہ میرے نبی نو بار بار پوچھنا پیندا عمر کی آکھی آئے، اتنے کو بے ادب نہیں با ادب بن گئے نے، اتنے کو با ادب بن گئے نے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم اللہ تعالی نو حضرت عمر رضی اللہ تعالی دا کلمہ پڑھیا انہاں کو چنگا لگیا ہے، کلمہ پڑھنا میرے رب نو انہاں کو چنگا لگیا ہے، تو میرے نبی رات نو دعا منگتے نے، اللہم اعز الاسلام عمر بن الخطاب یا عمر بن حشام، عمر بن حشام ابو جہل دا نام ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی نے دعا منگی ہے، ادھر حضرت عمر دیاں تیاریاں ہوندیاں نے۔ اللہ اکبر اللہ۔ دعا میرے نبی نے کیتی ہے، اللہ بڑے شار چلاک نے، لیکن بندہ او دیں جڑا تیرے اسلام واسطے محنتاں کرے، اللہ بندہ او دیں جڑا تیرے ایمان تیرے اسلام دی خدمت کرے۔ آسمان تو آواز آندی آئے گی، اے میرے سونے نبیا دعا کرنا تیرا کم ہے، غلام بنانا میرا کم ہے، دعا منگنا تیرا کم ہے، تیرے دروازے تے لے آنا میرا کم ہے، دعا منگنا تیرا کم ہے، او دی بہن دا نکاح میں تیرے نال کرا دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم جدوں کلمہ پڑھ لیا، کلمہ پڑھن تو بعد اللہ تعالیٰ نو حضرت عمر دیاں گلاں ہی نہیں چنگیاں، واقعہ آگے بیان کراں گا تاکہ کچھ ساتھی آ جان۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ حضرت عمر آگے نے میرے نبی دے غلام بن گئے نے، کلمہ پڑھ کے میرے نبی دے غلام بنے، آن کے میرے نبی دے کول بیٹھ گئے، فرمایا سونیا میں تے غلام بن گیا وا، میں کلمہ پڑھ لیا ہے، آ جڑا عورتاں دا ماحول ہے، آ جڑیاں تہاڈیاں امہات المؤمنین دا ماحول ہے، مینوں کوئی چنگا نہیں پیا لگدا، اے نہیں تے امہات المؤمنین دی خامی ہے، نا نا اے ایتا پردے دی نازل ہون تو پہلے دیاں نے، ادھوں پردے دی احکام نازل نہیں سی ہوئے۔ اجی حضرت عمر نے ماحول ویکھی آئے تے امیر المومنین کہن لگے سونیا مینوں چنگا نہیں لگدا، لوگ ہوندے نے امہات المومنین نو آکھیا کرو پردے دی حالت دے اندر تواڈے کول آیا کرنے، پردے دی حالت دے اندر تواڈے نال گفتگو کریا کرنے، پردے دے وچوں تواڈے نال گفتگو کریا کرنے۔ حضرت عمر گل زمین تے پہ کر دینے، اللہ نے قرآن دے قرآن بناندا جا رہا ہے، اللہ قرآن بنا کے میرے نبی دے سینے تے پیا نازل کردا ہے۔ فرمایا یا ایوہ النبیو یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا، بنات اور بنات جمع دا صیغہ ہے، واحد دا صیغہ نہیں۔ میرے نبی دیاں 4 بیٹیاں نے، میرے نبی دی ایک بیٹی نہیں۔ وبناتک لفظ بنات جمع دا صیغہ ہے۔ یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین۔ اوے میری ماں بہنوں آج واسطے بھی اعلان ہے، ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ اکبر اللہ۔ اللہ تعالی نے میرے نبی دے اتے پردے دے احکام نازل کر دیتے نے۔ عمر نے گل زمین تے کیتی ہے، اللہ نے قرآن بنا کے قیامت تک آنے والے لوگاں واسطے پردے دے احکام نازل کر دیتے نے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔
یہ قرآن نازل ہویا. قرآن نازل ہون تو بعد اللہ رب العالمین دے کول عمر بیٹھے نے. تو جدوں مسلمان اجے شراب دی حرمت نہیں سی, شراب حرام نہیں سی. اللہ رب العالمین دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے اجے احکام شرعیہ جڑے خمر دے احکام نے, خمر عربی دے اندر شراب نو آکھیا جاندا ہے, ایدا کوئی بھی احکام میرے نبی تے نہیں سی نازل ہویا. اللہ اکبر. اللہ امیر المومنین فرماندے نے اللہ دے نبی جی لوگ نشہ کر کے نماز پڑھن ٹر جاندے نے, لوگ نشہ کر کے نماز دے اندر ٹر جاندے نے, لیکن آ جڑا نشہ اے مسلماناں نو نہیں کرنے چاہیدا, لوکاں نو انہاں چیزاں تو دور ہونے چاہیدا ہے. اللہ فرماندے نے عمر تو گل کیتی ہے میں قیامت تک شراب نو حرام کراں گا. یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. او یکے کھول لیندے نے, یکے کھول کے بازار دے اندر گھومدے نظر آندے نے. کی ہویا ہے میں جوان ہو گیا وا. او جوانیاں کس طرح دیاں نے, اے جڑیاں جوانیاں نے نہ تیرے نال وفا کردیاں نے, نہ جوانیاں صحابہ نال وفا کردیاں نے, نہ جوانیاں نے نبیاں نال وفا کیتا ہے. جوانی اوہی ہے جڑی میں پہلے بیان کیتی ہے, جوانی اوہی ہے جڑی نبی دے نقش قدم تے چل کے گزاری جائی. شراباں پینا کبھی کوئی وڈا جوان نہیں بن جاندا. اللہ فرماتے نے رجس من عمل الشیطان, اے شیطاناں والے کام نے اللہ نے شراب دی حرمت کیتی میرے عمر دے کہنے دے اتے کر دیتی ہے. اللہ دے قرآن دا تیسرا مقام آ گیا ہے. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا. بدر دے اندر 70 پھڑے گئے, بدر دے اندر بڑے بڑے چودھری پھڑے گئے تے میرے نبی مشورہ لے رہے نے. ابو بکر دے کولوں مشورہ لیا, عمر دے کولوں مشورہ لیا, عثمان و علی دے کولوں مشورہ لیا, ساریاں کولوں میرے نبی مشورہ لیا. انہاں دا کی کرنے چاہیے, انہاں نو چھڑ دینے چاہیے یا انہاں دی گردناں اتار دینے چاہیے نے, انہاں نو چھڈنے چاہیے یا انہاں نو قتل کر دینے چاہیے. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے کیا سونیا انہاں دے کولوں فدیہ لے لو, انہاں نو چھڈ دیو. تے میرے عمر دیاں واریاں آئیاں. حضرت عمر رضی اللہ تعالیٰ کہن لگے سونیا اگر میری گل مننی ہے انہاں دیاں گردناں تن تو جدا کرنے چاہیے نے. عمر کیوں؟ تاکہ ایک گل اللہ دی زمین تے فساد نہ پھیلا سکن. جڑے گندے نے جنہاں دیاں سوچاں گندیاں نے انہاں نے زمین دے اندر فساد پھیلانا ہے. اللہ نو انہاں کو پیارا لگیا, اللہ نو میرے عمر دی گل رضی اللہ تعالی دی انی کو چنگی لگی ہے. اللہ نے سورۃ انفال دے اندر نازل کیتا ہے, فرمایا ما کان لنبی ان یکون لہو اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الدنیا واللہ یرید الآخرہ. وہ سونیا ما کان لنبی, کسی نبی سے بھی اللہ نے جائز نہیں کیتا. میرے تیرے سے کتھوں جائز ہو گیا؟ مشرک واسطے دعا منگنا اللہ دے نبی نو منع کرتا. اللہ دے نبی نو اللہ نے کہا مشرک سے دعا نہیں منگنی. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا. حضرات محترم میرے پیغمبر فرماندے نے, حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے نبی جی نہ دیاں گردناں جدا کر دینیاں چاہیے نے. تے اللہ رب العالمین نے نبی پاک نو کیا فرمایا عرض دنیا, تسی دنیا دا ارادہ کر دیو, انہاں کولوں مال و متاع لے کے اپنی دنیا نو چمکانا چاہندے ہو. عرض دنیا واللہ یرید الآخرہ, اللہ آخرت دا ارادہ کردہ ہے. اللہ اکبر. اللہ اوے میرے سوڑیا نبیا جڑی گل عمر نے کیتی ہے, عمر نے زمین تے کیتی ہے رضی اللہ تعالیٰ, میں رب عثمانہ تے کیتی ہے, میں قرآن بنا کے قیامتیاں کندھا تک تیرے تے نازل کر دیتا ہے. انہاں نو قتل کرنا, انہاں نو بھیجنا کوئی نہیں. اللہ اکبر. اللہ توجہ کر.
حتیٰ کہ وہ چھڑ دیتے سن میرے نبی نے. اللہ اکبر. اللہ لیکن اللہ نے کہہ دیتا ہے آج تو بعد کسے واسطے جائز نہیں کافرہ کو مال لے کے انہوں نے چھڑ دیتا جائے. 3 مقام نازل ہو گئے نے, 4تھا مقام نازل ہون لگی آئے. اللہ اکبر. اللہ عبداللہ بن امی مر گیا. حضرت عبداللہ چلتے چلتے میرے نبی دے کول آ گئے نے. میرے نبی دے کول آئے نے, آن کے آندے نے اللہ دے نبی جی میرے ابو دا جنازہ پڑھا دیو, میرے باپ دا جنازہ پڑھا دیو. تے میرے نبی اٹھ کے تیار ہو گئے نے. جدو میرے نبی ٹرن لگے نے, میرے نبی نے قدم چکے نے, تے حضرت عمر اٹھ کے کھڑے ہو گئے نے. فرمایا سونیا کتے چلے ہو؟ فرمایا کتے چلے ہو؟ کہنے لگے عمر میں جنازہ پڑھان واسطے چلیا ہاں. وہ سونے نبی دنیا تے ساڈے نال اختلاف کردا رہیا, دنیا تے ساڈے نال, دنیا تے سانو تنگ کردا رہیا, دنیا تے تانوں جھوٹا کہندا رہیا, اج دا جنازہ پڑھان واسطے چلے ہو. اللہ اکبر. اللہ فرمایا اے گل عمر اجے کردے نے پہ اللہ نے قرآن نازل کر دیتا ہے. میں تے انج آکھاں گا اللہ تعالی نے عمر گل زمین تے کردے سن, اللہ شریعت بناندا گیا, اللہ قرآن بناندا گیا, رب قرآن دیاں ایتاں بناندا گیا. فرمایا استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ. سونیا مینوں عمر دی گل انی پیاری لگی ہے, 70 مرتبہ بھی جنازہ پڑھاؤ میں پھر بھی معاف نہیں کراں گا. قرآن نازل ہویا ہے, شان عمر شان قرآن. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا. فرمایا 70 مرتبہ بھی جنازہ پڑھاؤ میں نہیں معاف کراں گا. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا. اگے مسئلہ آ گیا ہے, اے 4 مقام عمر دے کہن تے نازل ہوئے. ہن 5واں مقام ہے میرے نبی اثر تو بعد اپنی بیویاں دے کول جایا کر دے, امہات المومنین دے گھراں دے اندر چکر لاندے, اثر دی نماز پڑھ کے ساریاں بیویاں دے گھراں دے اندر جاندے تے چکر لا کے کھان پین دیاں چیزاں دا پتہ کر دے. حضرت حفصہ رضی اللہ تعالیٰ دے گھر دے اندر گئے تے حضرت ماں جی حفصہ رضی اللہ تعالیٰ نے میرے نبی نو شہد پیش کر دیتا, تحفے دے اندر آیا سی تے میرے نبی شہد کھان لگ گئے. اللہ اکبر. اللہ عام جڑا وقت ایک صحابیات دے کول, ایک امہات المؤمنین دے کول نبی پاک گزاریا کرتے سن نا, او دے نالوں کچھ وقت زیادہ لگ گیا. امہات المؤمنین نے سوچیا اللہ دے نبی نے حضرت حفصہ نو ٹائم زیادہ کیوں لایا ہے. اللہ اکبر. اللہ پوچھیا ماں جی حفصہ دے کولو ایک ہی گل ہے. فرمایا میں شہد کھان لگ گیا سا, بی بیاں نے امہات المؤمنین نے اختلاف کیتا ہے. حضرت امہات المؤمنین دے اختلاف تو اللہ دے نبی نے کیا دیتا ہے میں اج تو بعد شہد نہیں کھاواں گا. اللہ نے قرآن نازل کیتا ہے تے حضرت عمر کہن لگے نے بی بیو ایک اس طرح دی گل ہے, اگر اللہ دے نبی جی تانوں طلاق دے دین, تانوں طلاق دے دین. سورۃ تحریم 29واں پارہ 28واں پارہ سورۃ تحریم دے اندر لکھیا ہے اساربہ ان طلقکن, اگر اللہ دے نبی تانوں طلاق دے دینے تواڈے تو بعد بڑیاں ساریاں عورتاں نے جنہاں دے نال اللہ رب العالمین دے پیغمبر نکاح بھی کر سکتے نے, جڑیاں پاک بھی نے, مطہرہ بھی نے, نیک بھی نے, روزے دار بھی نے. اللہ اکبر. اللہ اینج تانوں نہیں کرنے چاہیے, اینج تانوں نہیں کرنے چاہیے. اللہ اکبر. اللہ تعالی نے قرآن پاک دے اندر اے جڑا مسئلہ ہے اے بھی نازل کیتا ہے تے حضرت عمر رضی اللہ تعالی دے کہن تے نازل کیتا ہے. سونیا کسے حلال چیز نو, کسے حلال چیز نو کسے بندے دے کہن دی وجہ تو حرام نہیں کرنا اپنے آپ تے. شاید جڑا حلال چیز ہے انہوں چوسی کیوں حرام کیتا ہے نا عورتاں دے پیچھے لگ کے. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا. اے 5 مقام نے جڑے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی شان دے اندر قرآن پاک دے وچ اللہ نے نازل فرمائے نے. مقام اور بھی بڑے زیادہ نے لیکن میں کچھ گلاں بخاری دے اندروں کرنا چاہنا وا. اللہ اکبر. اللہ کلمہ پڑھیا, کلمہ پڑھن تو بعد مسلمان ہون دا جڑا واقعہ بیان کیتا جاندا ہے حضرت عمر دا واقعہ.
حضرت عمر خود ہی بیان کر دینے، حضرت عمر خود ہی بیان کر دینے، جا کے اپنی بہن نو ماریا، فلان نو ماریا، فلان نو ماریا۔ یہ واقعہ موجود ہے، سیرت دیا کتاباں چ لکھیا ہے، حدیث کی کتاب دے وچ بھی موجود ہے، لیکن یہ سند ٹھیک نہیں۔ جڑا صحیح واقعہ وہ حضرت عمر خود بیان کر دینے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ فرما دینے، ایک دن میں ایک بت خانے دے اندر لیٹیا ہویا سا، بت خانے دے اندر لیٹیا، ایک بندہ آ گیا، او دے ہاتھ دے اندر جانور پکڑیا ہویا ہے۔ بخاری دے اندر کتاب المناقب دی روایت ہے، ایک بندہ آیا، او دے ہاتھ دے اندر جانور ہے، او جانور کسے بت دے نام تو ذبح کرنا چاہندا سی۔ جدوں بت دا نام لے کے جانور دے گردن تے او بندے نے چھری چلائی ہے تے اس بت دے اندروں آواز آئی ہے۔ کی آواز آئی ہے؟ بخاری شریف دے الفاظ نے، اللہ اکبر اللہ، یا جلی جو یا جلی جو امر نجیخ امر نجیخ امر فسیخ یقول لا الہ الا اللہ۔ اے کسے غیر اللہ دے نام تے قربانی کرن والے مدینے دے اندر ایک بندہ ہے جڑا یقول لا الہ دیاں آوازاں ماردا ہے، یقول لا الہ دیاں آوازاں ماردا ہے۔ امر رجل فصیح، بڑی فصیح زبان دا مالک ہے، بڑے سونے کردار دا مالک ہے۔ حضرت عمر فرماندے نے یہ جڑا بت ہے یہ اندروں آوازاں آن لگیاں، میں پریشان ہو گیا، یہ آوازاں بت دے اندروں آ رہی نے، بت آوازاں مار رہا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ کہتے ہیں جدوں میں بت دے اندروں آوازاں سنی، یہ حضرت عمر خود پہ بیان کرتے ہیں میں مسلمان کس طرح ہویا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ بخاری شریف دے اندر خود بیان پہ کرتے ہیں، آندے نے جدوں بت دے اندروں آوازاں ماریاں، یقول لا الہ دیاں آوازاں سنیاں، تو میں مدینے دے اندر پھریا، میں مدینے دے اندر چکر ماریا، مدینے دے اندر لا الہ دیاں آوازاں لان والا ایک ہی بندہ سی، ایک ہی بندہ سی جنوں محمد رسول اللہ دے نام تو یاد کیتا جاندا ہے، جنوں محمد بن عبداللہ دے نام تو یاد کیتا جاندا ہے۔ میں نبی پاک دے کول گیا، میں نبی پاک دے کول جا کے کلمہ پڑھیا، مسلمان ہو گیا۔ اے خود بخاری دا واقعہ ہے، حضرت عمر پہ بیان کر دینے۔ اللہ اکبر اللہ، جدوں حضرت عمر نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے۔ او قرآن سی، اے بخاری ہے، اور بخاری دے اندر لکھیا ہے میرے نبی دے کول کلمہ پڑھیا تو میرے نبی دا ہاتھ پھڑ لیا، میرے نبی دا ہاتھ پڑھ کے میرے نبی نو اپنے آپ المخاطب کیتا، فرمایا سونیا مینوں تسی بڑے چنگے لگ دے ہو، مینوں بڑے پیارے لگ دے ہو، مینوں بڑے سونے لگن لگ گئے ہو، مینوں بڑے چنگے پہ لگ دے ہو، لیکن اپنی جان نالوں ود کے چنگے نہیں لگ دے۔ بخاری دے اندر مینوں اپنی جان نالوں ود کے چنگے نہیں لگ دے۔ میں لفظ ایک بیان کرن لگیا ہاں، دیکھ اجے میرے عمر نے کلمہ پڑھیا ہے تے دل دے اندر کنی اخلاص آ گیا ہے، دل دے اندر کنی سچائی آئی ہے، دل دے اندر کنی سچائی آئی ہے۔ جتنی گل دل دے اندر سی اوہی گل کیتی ہے، اضافی گل نہیں کیتی۔ وہ کڈی سونی گل ہے، فرمایا سونیا چنگے بڑے لگ دے لیکن اپنی جان نالوں نہیں چنگے لگ دے، انی گل کیتی ہے جنی دل دے اندر سی۔ آج کی ماحول ہے، آج ماحول ہے حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ اللہ اللہ، دل ہور کتا ہور، زبان ہور، چہرہ ہور، ثقافت ہور، کپڑے ہور، کٹنگ ہور، ٹرنا ہور، بہنا ہور، ایک گل عمر نے کیتی ہے چنگے انہیں لگ دے ہو لیکن اپنی جان نالوں ود نہیں لگ دے۔ اللہ اکبر اللہ، اللہ اللہ، انی کو گل کر جنی کو محبت میرے نبی دی تیرے دل دے اندر پائی جاندی ہے، گل اونج دی کریا کر جنی حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کیتی ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی فرمانے نے والذی نفسی بیدی، اس ذات کی قسم ہے
جدے ہاتھ دے اندر میرے جس ہاتھ دے اندر محمد دی جان ہے، عمر ہجے تک تو مکمل مومن نہیں بنیا، ہجے تک تو مکمل نہیں بنیا۔ فرمایا سونیا ویکھ کڈی سونی گل جدوں نبی پاک دی زبان تو سنیا، فرمایا سونیا ہن پکا مسلمان بن گیا وا، ہن جان میری ہوئے گی، اختیار تہاڈا چلے گا، جان عمر دی ہوئے گی، اشارہ تہاڈا چلے گا، جان عمر دی ہوئے گی، اشارہ تہاڈا چلے گا۔ بدر دی اچھا بدر دے اندر آکھو گے بدر دے اندر لڑاں گا، احد دے اندر آکھو گے احد دے اندر لڑاں گا، خیبر دے اندر آکھو گے خیبر دے اندر لڑاں گا، خیبر دی زمین آکھو گے میں عمر خیبر دی زمین محمد صلی اللہ علیہ وسلم دے نام کر دیاں گا۔ خیبر دی زمین حضرت عمر رضی اللہ تعالیٰ نے میرے نبی دے نام تو وار دیتی ہے۔ لوگ کہتے ہیں مال کھا گے امیر المومنین۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا۔ فرمایا سونیا انہیں اپنی جان نالوں بھی زیادہ پیار کرنا شروع کر دیتا ہے۔ میرے نبی نے جڑے الفاظ بولے نے، فرمایا آل آنا اب میرے پیغمبر فرمانے نے عمر ہن پکا مسلمان بن گیا ہے۔ اللہ اکبر، اللہ دو رنگی نہیں یک رنگ ہو جا، یا سراسر موم ہو جا یا سراسر سنگ ہو جا، وہی گل جڑی دل دے اوتے وے وہی منہ تے کریا کر، دو رنگی نہ کریا کر، دو منہ والا مسلمان نہ بنے، ایک زبان والا مسلمان بنے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ اللہ اکبر، اللہ تے میرے نبی پاک عمر نو کی آندے نے، عمر سونے اللہ نے تیرے نا تیرے گل دے اوتے قرآن کڈا نازل کیتا ہے، اے میرے عمر ہن سنی جا، میرے کولوں بھی سنی جا۔ اللہ اکبر، اللہ حضرت جابر رضی اللہ تعالی سے حدیث راوی نے بخاری میں انشاءاللہ بخاری دے والے دیاں گا، حضرت جابر فرماندے نے میرے نبی معراج والے دن رات نو نکلے، معراج دے اندر حضرت بلال دے قدماں دیاں آوازاں سنیاں، حضرت ابو طلحہ دی بیوی نو ویکھی آئے۔ اللہ اکبر، اللہ اگے گئے تے حضرت عمر دا محل بھی ویکھیا، کی ویکھیا؟ حضرت عمر دا محل بھی ویکھیا۔ کدوں تسی تے حضرت عمر نو اج جنت دے اندروں باہر پھکڑ دیو، میرے نبی معراج دی رات نو حضرت عمر دا محل ویکھ کے آئے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، میرے نبی فرماندے نے میں حضرت عمر دا محل ویکھ آئے۔ اللہ اللہ تے عمر میرا دل کردا سی میں تواڈے محل دے اندر داخل ہوواں، میں صرف محل ہی نہیں ویکھیا عمر، میں تیرو حور بھی ویکھ کے آیا واں، او وضو بھی کر دی سی۔ اللہ اکبر، اللہ عمر نو اللہ نے عمر اجے دنیا تے نے اللہ تعالی نے عمر دا محل بھی وکھا دیتا ہے تے عمر دیاں حوراں بھی وکھا دتیاں نے۔ اسی اج پہ عمر دے اوتے فیصلہ کرنے آ، اسی عمر دی زندگی تے اج پہ جڑا کرنے آ رضی اللہ تعالی عنہ۔ کس طرح دی گل ہے؟ گل تائے اسی بخاری نو اس معنی دے اندر نہیں پڑھیا جس معنی دے اندر سانو پڑھنے چاہیے ہے، اسی تعصب دی اینک دے اندر پڑھیا ہے۔ خلافت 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 سانو انہاں چیزاں نال کی لگیا؟ سانو قرآن حدیث نو پڑھنے چاہیے ہے، سانو تاریخ پڑھنے چاہیے ہے۔ تعصب دی اینک اتار دیو، سانو اے نہیں پوچھنا اللہ نے او آپس دے اندر لڑے سن تسی انہاں دا ذکر نہیں کیتا، سانو اللہ نے پوچھنے ہاں بندیا 10 نماز پڑھی یا نہیں پڑھی، میرے رب میرے حقوق پورے کیتے نے یا نہیں کیتے، میرے نبی دے حقوق پورے کیتے نے یا نہیں کیتے۔ انہاں سٹیجاں دے اوتے اختلاف بیان ہوئے نا، اختلاف نہیں حق بیان ہوئے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، انہاں مسائل دا کسی نو قبر دے اندر سوال نہیں ہونا، جنہ چیزاں دا سوال ہونا ہے یار محنت انہاں تے کرو، جنہ چیزاں نا جنت لبنی ہے محنت انہاں دے اوتے کرو۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ اگے سن لو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے، اس حدیث سے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے فرماندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، حضرت ابو ہریرہ فرماندے نے میرے نبی فرماندے نے میں خواب دے اندر ستا پیا، صحیح البخاری کتاب المناقب
वाकफ दी रवायत पे बयान करना वा। नबी पाक फरमांदे ने मैं एक कुआं है, वो कुएं दे अंदरों डोल नू खिंचिया है, डोल नू खिंचिया है, और डोल खिंच के मैं बाहर कढ़िया। मेरे तो बाद हजरत अबू बकर ने वो डोल पकड़िया। सुनो खिलाफत की गल करने वाले हो, हजरत अबू बकर ने डोल पकड़िया। वो दो डोले हजरत अबू बकर ने कढ़े ने, लेकिन वो जड़े डोल ने हजरत अबू बकर ने डोल कढ़न लगे, हजरत अबू बकर के अंदर कमजोरी मैनू नजर आई है। वो जड़े दो डोल ने हजरत अबू बकर की खिलाफत के साबित होंदे ने, यानी 2 साल हजरत अबू बकर की खिलाफत है। तो मेरे पैगंबर फरमाते ने ओदे तो बाद हजरत उमर ने डोल पकड़ लिया है। उस कुएं के अंदरों हजरत उमर ने डोल नू खिंचिया है। हजरत उमर ने इस जुर्रत दे नाल डोल खिंचे ने, अल्लाह ताला दी जमीन नू हजरत उमर ने सिराब कर दिता है। हजरत उमर रजी अल्लाह ताला ने वो डोल खिंच के लोगों नू इस तरह पानी पियाया, लोग सिराब हो गए ने। मिस्र मेरे उमर ने फतह कर दिता है, और शाम मेरे हजरत उमर ने फतह कर देता है, ईरान हजरत उमर ने फतह कर देता है, इराक हजरत उमर ने फतह कर देता है, रूम हजरत उमर ने फतह कर देता है। 4000 मसाजिद बनाइया मेरे उमर की खिलाफत के अंदर। मसाजिद के अंदर कारियां का इंतजाम हजरत उमर ने किया है, फौज दियां छोड़ियां का इंतजाम मेरे उमर ने किया है, अब पुलिस का महकमा मेरे उमर ने शुरू किया है। ये बेवा औरतों का खजाना, जदों औरत बेवा हो जाती सी हजरत उमर रजी अल्लाह ताला, जिस दिन औरत बेवा होंदी उस दिन हजरत उमर उस औरत ते पैसे ला देंदे। ये हजरत उमर ने आके चीज़ा दसिया ने सानू। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। अज माहौल वेख लो, माहौल वेख लो। असी दीन दे नाल मजाक पे उड़ाने आ, असी दीन दियां गल्लां पे करने आ। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। अगे हजरत उमर रजी अल्लाह ताला ए मुतालिक है सहीह बुखारी दे कोर हदीस सुनो। हजरत उमर बिन आस रजी अल्लाह ताला फरमाते ने, मैं नबी पाक दे कोल बैठे, मैं आख्या सोने अल्लाह दे नबी जी, तुहानू सब तो ज्यादा मोहब्बत के दे नाल मेरे नबी ने फरमाया सोने उमर। हजरत अमर बिन आस ने सवाल किया, फरमाया अमर बिन आस मैनू सब तो ज्यादा मोहब्बत मां जी हजरत अपनी बीवी आयशा दे नाल है। फरमाया फिर के दे नाल है। फिर फरमाया मैनू अबू बकर दे नाल है। फरमाया फिर के दे नाल है। फरमाया मैनू उमर दे नाल मोहब्बत है। हजरत अमर बिन आस फरमाते ने इस तो बाद में सवाल नहीं किया, एदा मतलब ये नहीं किसी और नाल मोहब्बत नहीं, लेकिन मुकाम जिन्हां दा मोहब्बत है मेरे नबी ने खुद जुबान तो बयान किया है। अल्लाह अकबर, अल्लाह। अगे हजरत अली रजी अल्लाह ताला, आओ बैतुल्लाह अपना अहले बैत दे कोलों सवाल करिए, अहले बैत नू किहदे नाल मोहब्बत सी, अहले बैत हजरत उमर दे नाल कितना प्यार करते सन, अहले बैत दी हजरत उमर दे नाल कितनी मोहब्बत सी, अहले बैत दे अंदरों हजरत मौला हजरत अली रजी अल्लाह ताला सब तो पहले हजरत अली दा नाम पेश किया जाता है। हजरत अली सहीह बुखारी के अंदर भी मौजूद है, अबू दाऊद शरीफ के अंदर भी रवायत मौजूद है। हवाले का जिम्मेदार हजरत अली दे कोलों पूछा गया सब तो अफजल बंदा दुनिया के उत्ते कौन है? फरमाया अबू बकर सब तो अफजल है। फरमाया उस तो बाद कौन है? फरमाया उमर ओदे तो बाद ने। फरमाया ओदे तो बाद कौन है? फरमाया ओदे तो बाद हजरत उस्मान गनी रजी अल्लाह ताला ने। हजरत अली ने अपना नाम नहीं लिया, जिस तरह का मुकाम मेरे नबी ने दिता है उस तरह का मुकाम दियो। अली दे उत्ते ईमान, अली दा अकीदा, हजरत मौला अली रजी अल्लाह ताला दी शान मेरे वास्ते कलमे दे बराबर अल्लाह दी कसमें। जिहड़ा कलमा पढ़दा है हजरत अली रजी अल्लाह ताला ते तबर्रा करदा है, मेरे ईमान दे अंदर बंदा मुसलमान ही कोई नहीं। लेकिन किसी की शान उतानू कर दी जाके रब ना मिला दिता, किसी को नबी ना जाके मिलाता नहीं। मेरे मोहतरम भाइयों, अल्लाह अकबर, अल्लाह तवज्जो कर दे जाना, जरी गौर कर दे जाना। अगे सुनो मेरे पैगंबर जनाब मोहम्मद, इधर हजरत उमर ने शहादत पा ली है, हजरत उमर शहीद हो गए ने। हजरत उमर रजी अल्लाह ताला दा जनाजा पिया है। हजरत इब्ने अब्बास हदीस से रावी ने फरमाते ने, हजरत इब्ने अब्बास फरमाते ने मेरे पिछे एक बंदा खलोता सी, मेरे मोढियां ते बंदे ने हाथ रखिया सी। वेखो अहले बैत कितनी मुहब्बत करते हैं हजरत अली दी, हजरत उमर दे
دے نال کنا پیار سی کنی محبت سی. حضرت ابن عباس فرماندے نے میرے موڈے تے او بندے نے ہاتھ رکھیا سی, او بندے دی زبان دے جڑے کلمات سن, او کلمات کی سن, اللہ عمر تیرے تے رحم فرمائے, اللہ عمر تیرے تے رحم فرمائے, اللہ عمر رضی اللہ تعالیٰ تیرے تے رحم فرمائے, تو نے مسلمانوں نو بڑا فائدہ دیتا ہے, عمر شاید تیرے تو بعد مسلمانوں نو اتنا فائدہ کوئی دے سکے. یہ حضرت علی رضی اللہ تعالیٰ دے الفاظ نے. اقول قولی ھذا استغفر اللہ, آخر دعوانا ان الحمد للہ رب العالمین, آمین یا رب العالمین.